وعلى آله وأصحابه أجمعين. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما أرسلناك إلا كافة للناس بشيرا ونذيرا. آمنت بالله صدق الله العظيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. محبت نال ذوق نال شوق نال میرے ول خیال کر کے اونچی آواز نال پڑھو الصلاۃ والسلام علیک یا سیدی یا حبیب اللہ. الصلاۃ والسلام علیک یا سیدی یا نبی اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا نور اللہ. اے تسی دو باری درود پاک بھی پڑھنا ہے تے دو دو قدم اگے آ کے درمیان میں جڑی جگہ خالی ہوئی ہے اے خلال الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سيدي يا حبيب الله. معزز محترم واجب الاحترام بزرگوں دوستو عزیزو، ہر سال کی طرح اس سال بھی عرس پاک کے موقع تھی محترم حضرت علامہ حافظ محمد زمان عطاری صاحب انہاں دی کوشش دے نال تسی انہاں دے دستے بازو بن کے انہاں محفلاں دا اہتمام کردے ہو. دعا کرنے ہاں کہ رب ذوالجلال تواڑیاں اے محفلہ سجانا ایسا نو ساریاں نو اس پاک محفل دے وچ بلانا رب ذوالجلال اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. تھوڑے بول رہے اپا بیٹھے ہیں قبولیت دی مور لگاون واسطے تے آمین آکھن لگیاں. بندے دا جاندا تے کچھ نہیں، نہ بجلی دا بل آوندا ہے، نہ ٹیلی فون دا بل آوندا ہے، نہ پانی دا بل آوندا ہے، نہ کوئی اور بل آوندا ہے. ایک فائدہ ہوندا ہے کہ جدوں مل کے بندہ کوئی بھی دعا یا جملہ بولدا ہے نا تے مل کے بولن دے نال فائدہ اے ہوندا ہے کہ کوئی سے ایک دی وجہ دے کر کے ساریاں دا بیڑا پار ہو جاندا ہے. تے اللہ رب العزت تواڈیاں محفل سجانا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے. حضرت محترم تانوں پتہ ہے میری تے حاضری ہے خصوصی کتاب بہت ہی خوبصورت انداز دے نال خوبصورت آواز دے نال بڑے ہی پیارے اور سریلے خطیب حضرت علامہ مولانا قاری باقر حسین چشتی صاحب انشاءاللہ انہاں دا خطاب سنو گے تو ایمان تازہ ہو جائے گا. بس میں چند منٹ تمہارے سامنے اپنی حاضری جڑی ہے نا وہ لگوانی ہے تے انشاءاللہ پھر خصوصی خطاب انہاں دا شروع ہو جائے گا. تے حیران ہو کے نہیں پڑھنا، پریشان ہو کے نہیں پڑھنا، مجبور ہو کے نہیں پڑھنا بلکہ مسرور ہو کے پڑھنا. منہ تے بارہ نہیں بجانے بلکہ گلاب دا پھول کھلیا ہوندا ہے نا تے او کھلیا یا سونا لگدا ہے تے سونے نبی دے سونے عاشق بھی اپنے چہرے نو اسی طریقے نال کھلا کے پون تے پھر سونے لگدے ہیں. حضرت محترم
بہت ہی اچھا طریقہ اپنایا کہ عرس پاک دی محفل تے یہ محفل پاک نو سجایا جاندہ ہے اس دربار عالیہ تے اور حضرت بابا پیر روڑی رحمت اللہ علیہ انہوں دی مزار تے جدوں دے حافظ محمد زمان صاحب اتنے امام اور خطیب بنے نے تو اس تو بعد اے نیکی والا کام شروع ہویا ہے نہیں تو ختم والے دن نہیں پتہ چلتا کہ اتنے سونے نبی دے دین دار لوگ موجود نے لیکن ہن ابتدا تو ہی پتہ چل جاتا ہے کہ میرے سونے نبی دے غلام موجود نے انہوں خیر ہے پوچھ لو 4 منٹ ٹھہر جائے انہیں اپنا ہی کام شروع کر لے ایک بار آخر سبحان اللہ لا حول ولا قوت الا باللہ العلی العظیم یہ نہیں ہوندہ اعوذ باللہ پڑھ لو اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم حضرت محترم انہا آستانیاں دینا اصل جڑا کم ہونا چاہیے ہے وہ یہی ہے جڑا تسی تے میں رل کے بہ کے کر دے پے عرس پاک دی محفل ہوندی ہووے کہ جتے اللہ دا ذکر ہووے اندے سونے نبی دا ذکر ہووے سونے دی آل دا ذکر ہووے سونے دی اصحاب دا ذکر ہووے جس دے اندر دین سکھن تے سکھاون دا موقع ملے عرس پاک دی محفل آندے ہی ہونی ہے عرس ہوندہ ہی ہوئے کہ جتے جا کے بندے نو دین لبے توجہ ہے نا عرس ہوندہ ہی ہوئے جتے جا کے بندے نو دین لبے تے اے دین دکانہ تو نہیں ملدا اے دین نہ دکاندار دے سکتے نے نہ فنکار دے سکتے نے اے دین محمد دے غلام توانو تک پہنچا سکتے ہیں اے دین جدوں بھی توانو ملنا ہے نا اے محمد کریم دے جڑے غلام نے نا جنہاں نے قرآن پڑھیا جنہاں نے 7 سال مدرسیاں دے اندر جا کے کتاباں پڑھیاں پہلے دین نو سکھیا اور پھر دین سکھاندے نے جدوں تسی انہاں دے کول آؤ گے تانوں پتہ چلے گا اللہ دا دین کی ہے اللہ دا قرآن کی آخدا ہے رسول اللہ دا فرمان کی آخدا ہے اس سے واسطے کر کے سارے محفل پاک دیاں میلاد پاک دیاں محفلہ سجائیاں جاندیاں نے اصل میلاد دی محفل دا مقصد یہ وے کہ جڑے بندے دین اسلام تو دور نے نا وہ دین دے قریب آمن تاکہ جدوں دین دے قریب آمن گے انہاں دی دنیا بھی سمجھے گی دی آخرت بھی سمجھے گی تو اے بڑی انہاں دی اچھی کاوش ہے اللہ رب العزت اس دا صلہ تو انہوں بھی تے انہاں نوں بھی جڑا بوٹا لاندا ہے نا جڑا بوٹا لیندا ہے ایک دین اسلام دا حسن ہے اور تیرے تے میرے محبوب نبی دے صدقے امت محمدی نو اعزاز ملیا ہے کہ جیڑا نیکی کردا ہے نا تے کرن والے نو جیڑا دعوت دے کے نیکی کرویندا ہے اتنا ثواب رب نیکی کرن والے نو عطا فرماندا ہے اتنا ہی ثواب نیکی دی دعوت دیون والے نو عطا فرماندا ہے اس واسطے کر کے خوش قسمت ہو اللہ رب العزت تہاڈی میری حاضری قبول فرمائے میلاد پاک دی محفل دے وچ نبی دے آمن دا ذکر ہوندا ہے توجہ ہے تے معراج والی محفل دے وچ نبی دا زمین تو لا مکان دے اندر جاون دا ذکر ہوندا ہے کیونکہ محفل میلاد مصطفی ہے تے اے میلاد مصطفی دا ذکر کرنا ان کہہ لو سونے دے آمن دا ذکر کرنا یہ کوئی نوی گل نہیں بلکہ اس بھیجن والے رب نے بھی محبوب نو اس کائنات کے اندر بھیج کے تے محبوب دی آمد دا قرآن وچ ذکر فرمایا توجہ ہے
اور پھر یاد رکھنا تسی سرکار دی محفل وچ آمدے ہو نا تو آقا کائنات صلی اللہ علیہ وسلم دے ذکر دی محفل وچ محفل میلاد دا جنوں ٹائٹل دتا جاندا ہے جدوں محفل وچ آمدے ہو تے کدھرے محبوب دے بددعا چہرے دا ذکر ہوندا ہے جے سرکار دے بددعا دے چہرے تے نہیں بولنا تے پھر تانوں سبحان اللہ آکھنی چاہیے کدھرے سرکار دے بددعا دے چہرے دا ذکر کدھرے سرکار دے واللیل زلفاں دا ذکر کدھرے سونے محبوب نبی دے علم ناشرا سینے دا ذکر کدھرے محبوب دی وما ینطق عن الہوا دی زبان دا ذکر کدھرے محبوب دی پاک اکھاں دا ذکر کدھرے محبوب دے پاک ہتھاں دا ذکر کدھرے محبوب علیہ السلام دے چلن دا ذکر جدوں سونے نبی دی محفل وچ اوندے ہو تانوں سونے نبی علیہ السلام دی گلاں سنائیاں جاندیاں نے دسیا جاندا ہے کہ ساڈے نبی نو رب نے شان بھی عطا فرمائی ہے تے ساڈے نبی نو رب نے مقام بھی عطا فرمایا اور رب ذوالجلال نے قرآن مجید کے اندر جس مقام تے بھی محبوب دی آمد دا ذکر فرمایا نال محبوب دیاں شاناں دا بھی ذکر فرمایا بس میں ایک دو ایتاں پڑھ کے پھر اس تو بعد جڑا ہے آقا کائنات صلی اللہ علیہ وسلم دا ذکر خیر تواڈے تک پہنچا کے پھر اس تو بعد اجازت ہے اگر چاہتے ہو کہ میں اللہ دا قرآن پڑھا اور تواڈا اگر دل مسرور ہوئے تو پھر چپ نہیں رہنا پھر گوڑیاں تو ہاتھ چاہ کے سبحان اللہ آؤ حضرات محترم اور کرنا تیرے تے میرے خالق تے مالک نے تیرے تے میرے سونے نبی علیہ السلام دی آمد کا ذکر کرتے آیا قرآن مجید فرقان حمید دے اندر ارشاد فرمایا وما ارسلناک الا كافة للناس بشيرا ونذيرا کدھر خالق دے مالک نے محبوب دی آمد کا ذکر کر دیا یا اعلان فرمایا قد جاءکم من اللہ نور کدھر محبوب دی آمد کا ذکر کر دیا یا اعلان فرمایا وما ارسلناک الا رحمة للعالمين کدھر خالق دے مالک نے محبوب دی آمد کا ذکر کر دیا یا اعلان فرمایا یا ایھا النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الى اللہ بإذنہ وسراجا منیرا اللہ رب العزت محبوب علیہ السلام دی آمد دا بھی ذکر فرمایا نبی علیہ السلام دی عظمت شانہ دا بھی ذکر فرمایا اسی محفل وچ آ کے محبوب دی آمد دا ذکر بھی کرنے آئے اپنے سونے نبی علیہ السلام دی عظمت شانہ دا بھی ذکر کرنے آئے توجہ ہے نا یہ توجہ نال بیٹھے دے گھری ہاتھ جا کے آکھو نا سبحان اللہ اچھی آواز اللہ کو سبحان اللہ خالق تے مالک نے محبوب دی آمد کا ذکر فرمایا وما ارسلناک اے محبوب اسی تانوں بھیجے آئے توجہ ہے اے محبوب اسی تانوں بھیجے آئے اے محبوب اسی تانوں بھیجے آئے کی بنا کے بھیجے آئے کی عظمت شان دے کے بھیجے آئے فرمایا الا کافۃ للناس بشیرا ونذیرا محبوب اسی تانوں خوشخبریاں سناون والا تے ڈر سناون والا توجہ نال سننا خوشخبریاں کیڑی گلاں دیاں تے ڈر کیڑیاں گلاں دا اللہ فرماندا محبوبا اسی تینوں خوشخبریاں سناون والا تے ڈر سناون والا بنا کے بھیجے آئے ڈر کیڑی گل دا کہ اے میرے امتیو اے کم نہ کرنا
اے کم کرو گے جہنم دے اندر جاؤ گے، گانے سنو گے جہنم دے اندر جاؤ گے، توجہ ہے، گانے سنو گے جہنم دے اندر جاؤ گے، آؤ اگر دین اسلام دے خلاف چلو گے جہنم دے اندر جاؤ گے، آؤ اگر دین اسلام دے قریب ہو جاؤ گے، جڑے کم دین آکے وہ کر لو گے، انی خوشخبری میرے محبوب نے سنائی، یہ دین کے دور ہو گے کہ پھر جہنم میں جاؤ گے، جہنم دا ڈر سنایا، فرمایا اگر اے کم کر کے جڑا دین آخدائے وہ کم کرو گے، کر کے زندگی گزارو گے، رب اس سلسلے دے اندر تانوں جنت عطا فرماوے گا۔ اللہ اکبر، نعرہ حیدر۔ حضرات محترم توجہ دینا سننا، میرے پہ تیرے محبوب نبی علیہ السلام اے کیوں اپنی امت نو ایک گلا سنا رہے نے، اے خوشخبریاں دے رہے نے، تے ڈر سنا رہے نے، جہنم تو ڈرا رہے نے، جنت دیاں خوشخبریاں سنا رہے نے، اے میرے امتی اے کم کرے گا رب دے سلے وچ تینوں جنت عطا فرماوے گا، اے کم کرے گا رب اے انعام عطا فرماوے گا، اے کم کرے گا رب تینوں جنت دے وچ دے بدلے دے وچ اے اعلی نعمت عطا فرماوے گا، دنیا دی اے نعمت نو چھوڑے گا رب آخرت دے اندر اے نعمت عطا فرماوے گا۔ حضرات محترم محبوب چاندے نے اے میرا امتی جیڑا ہے جہنم دے اندر نہ جاوے، جنت دا حقدار بن جاوے۔ میرے محبوب گوارا نہیں کر دے، بچو ہے نا، میرے محبوب گوارا نہیں کر دے، ایک توجہیں جدو دنیا دے اندر آئے آنے سار امت نو یاد فرمایا، پھر میرے محبوب غارہ دے وچ جاندے نے، اے امت نو یاد فرماندے نے۔ حضرات محترم میرے تیرے محبوب نبی علیہ السلام نے ارشاد فرمایا، اگر توجہ ہوئے کہ کان میرے وال کر کے تے ذرا سماعت کر لو، تیرے تے میرے محبوب نبی نو تیرے تے میرے نال کتنا پیارے، پھر سوچ جنہ نبی اپنی امت دے نال اتنا پیار کرتا ہوئے، پھر امت نو اپنے نبی نال کتنا پیار کرنا چاہیے۔ حضرات محترم تیرے تے میرے محبوب نبی علیہ السلام نے فرمایا، اللہ نے مینوں تین دعاواں دا اختیار عطا فرمایا کہ محبوبہ مانگ تو عطا تیرا رب کرے گا۔ فرمایا محبوب منگنا تیرا کم ہے، اس اہل سنت و جماعت اس امام نو منیا جنو امام اہل سنت عظیم البرکت مجدد دین و ملت الشاہ احمد رضا خان فاضل بریلوی رحمت اللہ علیہ فرمانے نے، اعلی حضرت تیری قبر تے رب دیا رحمتاں دا نزول ہوئے، تو سانو عقیدہ ایسا عطا فرمایا ہے جڑا دکانداراں والا عقیدہ نہیں دیتا، نہ فنکاراں والا عقیدہ دیتا ہے، اگر عقیدہ ساڈے تک پہنچایا ہے کہ نبی دے حکمداراں والا۔ آؤ حضرات محترم اہل سنت و جماعت آخ دینے ایک میں ہو سکتا ہے محبوب رب کو منگے رب ناتا کرے، اعلیٰ فرما دینے اجابت کا جوڑا عنایت کا سہرا، اجابت کا جوڑا عنایت کا سہرا، دلہن بن کے نکلی دعائے محمد۔ توجہ کرنا، توجہ ہے، بندہ دعا مانگدا ہے نا، منہ دے وچوں الفاظ نکلدے نا، جو بندہ منگدا ہے او جڑے الفاظ نکلدے نے اعلی حضرت کس انداز دے نال محبوب دی انہاں الفاظاں دی ترجمانی فرماندے نے کہ اجابت کا جوڑا عنایت کا سہرا، دلہن بن کے نکلی دعائے محمد۔
میرے محبوب نبی نے فرمایا اللہ نے میری 3 دعاواں کا اختیار عطا فرمایا ہے۔ حالانکہ محبوب نبی نو رب نے مالک کائنات بنایا ہے، سادہ اہل سنت و جماعت کا عقیدہ ایمان ہے کہ سادے سونے نبی نو رب نے مالک مختار بنایا ہے۔ میرے تیرے امام تیری بولے میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے رسالت یا رسول اللہ، رسالت یا رسول اللہ، رسالت یا رسول اللہ، حیدری تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، میں تو مالک ہی کہوں گا کہ ہو مالک کے حبیب، یعنی محبوب محب میں نہیں میرا حضرات محترم میرے محبوب نبی نو رب نے فرمایا محبوب 3 دعاواں ایسی عطا فرمایا جاندیاں نے منگو تسی عطا میں فرما دیواں گا۔ میرے محبوب فرماندے نے او میرے غلاموں میں رب کولو 2 دعاواں منگ لیاں نے، ایک نو سنبھال کے رکھیا ہے۔ سبحان اللہ۔ جو ہے کتنی دعاواں منگیاں نے رب نے اختیار کیا دعاواں دا ذکر ہے، رب نے 3 دعاواں دا اختیار عطا فرمایا ہے۔ محبوب 3 منگے گا 3 عطا فرما دے گا، بس منگنا تیرا کام ہے، عطا کرنا تیرے رب ذوالجلال دا کام ہے۔ میرے محبوب فرماندے نے او میرے غلاموں 2 دعاواں میں منگ لیاں نے، ایک تواڈے واسطے سنبھال کے رکھیے، آقا منگیا کیجے سنبھال کے کس واسطے دعا رکھیے۔ میرے پاک نبی نے فرمایا آؤ میرے محبوب نبی نے غلاموں توجہ دے نال سننا، میرے پاک نبی فرماندے نے 2 دعاواں منگ لیاں نے، یا رسول اللہ رب کولوں منگیا کیجے، فرمایا 2 دعاواں رب کولوں تواڈے واسطے منگیاں نے، کی آقا فرمایا تواڈی بخشش، تواڈی بخشش۔ ایک دعا یاد کی مالک میری امت نو معاف فرما دے، پھر عرض کی مالک میری امت نو معاف فرما دے۔ میرے پاک نبی فرماندے نے ایک دعا سنبھال کے رکھیے، عرض کی سونا نبی او واسطے سنبھال کے رکھیے۔ پاک نبی نے فرمایا اے میرے غلاموں او میدان حشر، سبحان اللہ، توجہ ہے، میدان حشر جدو سورج سوا نیزے پہ ہوئے گا، توجہ ہے، سوا نیزے تے گناہگار بدکار سیاہکار اپنے پسینے دے اندر اے نک نک ڈبے ہون گے تے انہاں دا کوئی حال پوچھن والا کوئی نہیں ہوئے گا۔ میرے پاک نبی نے فرمایا اس وقت جدو نفس و نفسی دا عالم ہوئے گا کوئی کسی کو حال پوچھن واسطے تیار نہیں ہوئے گا۔ میرے پاک نبی نے فرمایا میرے غلاموں یہ دعا میں ادو واسطے سنبھال کے رکھی، کیونکہ سارے لوگ جدو ویکھن گے افطانے نہ رب بڑا رحیم ہے، رب بڑا کریم ہے، اندی اندر شک بھی کوئی نہیں، وہ رحیم بھی ہے وہ کریم بھی ہے، لیکن ایک رب دی شان قہار بھی ہے جبار بھی ہے، اج تو رحیم ہے اج تو کریم ہے، لیکن جدو میدان حشر دا سچیا ہویا ہوئے گا اس وقت رب اپنی شان رحیمی دے مطابق اے بندیاں دے سامنے نہیں ہوئے گا، رب اپنی کریمی دے مطابق انہاں بندیاں دے سامنے نہیں ہوئے گا، بلکہ رب دا غضب جلال ایسا ہوئے گا کہ آدم تو لے کے عیسیٰ تک کوئی نبی بھی رب دی بارگاہ وچ اکھ چک کے کسی دی سفارش کرن واسطے تیار نہیں ہوئے گا۔
ایسی حالت دے اندر ایسی کیفیت دے اندر میرے پاک نبی فرماندے نے کہ جدوں لوگ چل دے پھردے پھراندے حضرت عیسیٰ علیہ السلام تک پہنچن گے، حضرت عیسیٰ علیہ السلام فرماون گے میں تواڈے واسطے اج اس رب دے غضب و جلال دے سامنے تہاڈی سفارش نہیں کر سکدا، ہاں ایک بوا دس دینا، اس بوئے تے جاؤ گے خالی نہیں لکائے جاؤ گے، لوگ کہیں گے دسو تے صحیح پیارے عیسیٰ بوا کہندا ہے، پیارے عیسیٰ علیہ السلام فرماون گے او بوا سارا دے بابے دا ہے، او بوا حسنین کریمین دے نانے دا ہے، اج اگر تسی بخشش چاہندے ہو سفارش چاہندے ہو رب دے قہر و جلال دے سامنے، اگر کوئی ذات ہے کوئی ان دے سامنے سفارش تہاڈی کر سکدی ہے او ہور کوئی نہیں، او آمینہ دا لال ہے۔ توجہ ہے سارے لوگ اس ویلے چلن گے سرکار وال تے ان دی ترجمانی عاشق نہیں کیتی، جو سرکار دے بوئے تے جاون گے نا تے سرکار فرماون گے کیویں آئے ہو، سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ، تے تسی بھی ہسو تے میں بھی ہسی، سارے ہسے جدوں محبوب دے بوئے تے جاواں گے سرکار پوچھن گے کیویں آئے ہو، اسی آکھاں گے کھلے بوئے ویکھ کے درداں دے مارے آ گئے، کھلے بوئے ویکھ کے درداں، آج اس محفل وچ بیٹھ کے تیاری آ رہی ہے، جاؤ کھلے بوئے ویکھ کے درداں، تھوڑے پہ بولنے لگے تہاڈا دل نبی دے بوئے تے جاون دا کوئی نہیں، اج بھی نبی دے بوئے تے جانے کیوں سانو پتہ ہے اج جڑے نہیں جاندے انہاں نوں بھی اس بوئے تے جانا پینا ہے، انہاں نوں بھی بول کے آنا پینا ہے، کھلے بوئے ویکھ کے درداں دے مارے آ گئے، کھلے بوئے ویکھ کے درداں دے مارے آ گئے، سن غمادیا مہرباں کہ غماد مارے آ گئے۔ میرے پاک نبی فرماندے نے پھر جدوں یہ لوگ آون گے نا میرے کول تو میں پہلے نبیاں دی طرح نہیں آکھاں گا اذهبوا الى غیری، نہیں میں آکھاں گا میں تا ہاں ہی تہاڈے واسطے، سبحان اللہ، آج دے رب نے بنایا ہی میری شان وکھاون واسطے، آج دے رب نے بنایا ہی میرے واسطے وے، آؤ میں تہاڈی سفارش کروں، سبحان اللہ، پھر ابا آئے تے بعد وچ ہے نا سارے نبیاں دی امتاں تو بعد آئے ہیں، آخری امت محمدی ہے، لیکن یاد رکھنا رب نے محبوب دے صدقے سانو اعزاز عطا فرماوے گا کل قیامت والے دن، آئے تے بعد وچ لیکن تہاڈا تے میرا حساب پہلے شروع سی، سبحان اللہ، جو ہے حساب پہلے شروع سی، پل صراط بھی اسی پہلے گزراں گے، اور جنت دے وچ بھی محبوب دے صدقے ساری امتاں نالوں پہلے جنت دے وچ آواں گے۔ پھر سرکار فرماندے نے کہ میں رب دی بارگاہ وچ سجدہ کراں، توجہ ہے رب دی بارگاہ وچ اچھی بولو سجدے تو کیوں ڈرتے ہو، آج سجدہ کرو
توجہ ہے آج سجدہ کرو آج رب دی بارگاہ وچ جھک جاؤ وقت جے لیکن یاد رکھنا کل جھکنا چاہو گے جھک نہیں پاؤ گے آج موقع غنیمت جے اس بارگاہ دے وچ جھک جاؤ یاد رکھنا جیڑا اس کائنات دے وچ اس بارگاہ دے وچ جھک جاندا ہے نا رب پھر کسی غیر دے اگے جھکن نہیں دیندا رب کسی غیر دے اگے آج سے ان دے اگے جھکن واسطے تیار نہیں آئے یہی وجہ ہے ہر گھر وچ پریشانی ہے ہر گھر وچ لڑائی تے جھگڑا ہر گھر وچ دنگا تے فساد باپ بیٹے نال لڑ رہا ہے بیٹا باپ نال لڑ رہا ہے بھائی بھائی دے نال لڑ رہا ہے محلے دار نال لڑ رہا ہے رشتہ دار نال لڑ رہا ہے کوئی اپنا میں طویل پالے کوئی اپنا میں حق کھا گیا کوئی کچھ سارے جڑے دنگے تے فساد نے ان دی وجہ اگر دیکھیے تا یہی ہے اسی ان دی بارگاہ وچ جھکنا چھوڑ دیتا ہے انہوں نے ساڑھے پیچھے پریشانیاں لا چھوڑ اللہ بھی فرماندہ نا وَمَنْ مَارَدَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكَا اللہ فرماندہ جڑا میرے ذکر تو منہ موڑ لیندہ ہے نا اللہ فرماندہ میں انہی زندگی تنگ کر دینا ایسا یہ زندگیاں کیوں تنگ ہو گئیاں فصل سے بڑی ہوئی ہے پر برکت کوئی نہیں تنخواہ سیاسیاں نے برکت کوئی نہیں بے برکتی دا رونا کیوں رونے ہیں صبح کو لے کے شام سے لے کے صبح تک اسی دن رات ایک کیتا ہویا ہے لیکن پریشانیاں مکن دا نام نہیں لے رہیا محتاجیاں مکن دا نام نہیں لے رہیا ان دی وجہ کی ہے وجہ یہ کہ ان دی بارگاہ میں جھکنا چھوڑ آؤ آج بھی ان دی بارگاہ میں آ کے جھک جاؤ جڑے آج بھی جھک دے نے نا انہاں کول بھاویں رزق تھوڑا ہوندا ہے رب برکت بہت دیتا ہے حضرت محترم میرے محبوب فرماندے نے میں سر سجدے وچ رکھ دیواں دسیا کیوں کہ رب نو منانا ہوے نا تسی بھی دنیا دے وچ تے سر سجدے وچ رکھ کے انہاں نو منا سکدے اس خالق تے مالک نو جدوں بندہ سر سجدے وچ رکھ کے سبحان ربی الاعلی دی نسبی بلند لگدا ہے نا انہاں آندا ہے کہ تو سب تو اعلی ہے تو سب تو اعلی ہے تے پھر وہ بھی فرماندا ہے کہ تو مینوں سب تو اعلی آخیا ہے نا تے پھر یاد رکھ اس کائنات دے وچ میں تینوں بھی سب سوال ہے اگر اعلی بننا چاہتے تو بارگاہ میں جھکو میرے پاک نبی فرماندے نے میں جھکاں گا سر سجدے وچ رکھاں گا اور اللہ دی حمد اس انداز نال کراں گا کہ میں تو پہلا کسی نے بھی ایسی حمد رب دی کیتی نہیں ہوئے گی رب دی تعریف کیتی نہیں ہوئے گی حضرت محترم جدوں اوتھے اس مقام تے میرے محبوب سر سجدے وچ رکھا گیا تے اللہ فرماوے گا یا محمد صلی اللہ علیہ وآلہ وسلم ارفع راسک اے محبوب آج ذرا سر سجدے وچ اٹھا تے اپنا مکھڑا دکھا سر سجدے وچ اٹھا تے اپنا مکھڑا اللہ تعالیٰ تے مینوں بھی وکھاوے جڑا نہیں ویکھنا جڑا میرے واسطے آپ ہی راہ چلے اللہ تعالیٰ تے مینوں بھی سونا مکھڑا وکھاوے اللہ فرماوے گا اے پیارے محمد سر سجدے وچ اٹھا اپنا مکھڑا وکھا تے اس مکھڑے وکھائی دے انعام وچ اپنی امت نو بخشوا سبحان اللہ اللہ پیا کرے یار میں دو شعر پڑھ کے تو اجازت اللہ پیا کرے یار آج تک نہیں کاری تو سجدیوں سر چک لے تو سجدیوں اب رب پچھلے بھی بولو نا اللہ پہ آکوے یار لو اللہ پہ آکوے یار لو آج تے تو نہیں کاری تو سجدیوں سر چک لے تو سجدیوں سر چک لے ہر کوئی تیرو لبدا کردا
موڑا یہ منانا میں تیرا یہ منانا میں تیرا واسطہ لوگ کہیں گے یاری تو سجدے و سر جھک لے میرا دل تیرا محبوب فرماوے گا میرے مالک اتنے لوگ میرے بوئے تے آئے نے انہوں میں کیا کرنا واسطے کیوں کمیں میرا خالق تے مالک فرماوے گا اج میزان تے آپ کھلو جا ایک کہے گا یار نو اللہ اج میزان تے آپ کھلو جس کا چاہی بارہ کر دے ایک یوانا اللہ ایک یوانا اللہ جو ہے تو مرضیہ کار سونیا اے محبوب پیارے تو مرضیہ کر سونیا اللہ اولا رکھیا تو سجدے و سر جھک لے تو سجدے و کل بھی حاکم تو سے سوڑا آج بھی حاکم تو کل بھی ہر شے تو سیورنی آج بھی قاسم تو قاسم کوئے یہ نوری نوری چہرے والا نوری نوری چہرے والا مکھڑا ایک باری تو سجدے و سر جھک لے جا کسی امت سارے جا کسی امت سارے ایسا عظیم نبی ایسا پیارا نبی ایسا غمخوار نبی ایسا امت دا لجپال نبی اللہ نے تینوں کے مہینوں عطا فرمایا ہے پھر امتی پھر سوچ جیڑا محبوب دنیا وچ بھی تیریاں خیراں منگتا رہیا آخرت دے وچ بھی تیریاں خیراں ہی منگنیاں نے پھر سوچ اس زندگی نو ایویں لوگاں دے پیچھے لگ گئے شیطان دے پیچھے لگ گئے نہ گزار بلکہ محبوب مصطفیٰ دے پیچھے لگ گئے گزار صلہ بھی ملے گا قبر وچ جامے گا قبر دی کامیابی ملے گی حشر وچ جامے گا حشر دی کامیابی ملے گی کیوں ادھر آواز آتی ہے کلندر لاہوری بولے کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے ہمارا خواجہ ٹی وی چینل سبسکرائب کریں شکریہ